السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون، نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة، ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشاہی، بادشاہی، رکوع دلائق، سجود دلائق، عبادت دلائق اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء عرش کے صبح و مساء آبشاری دیا پیکر صدق و صفا حضرت محمد الرسول اللہ
صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے ہے۔ حضرات محترم، قرآن پاک دا جو مقام میں تلاوت کیتا ہے، اللہ رب العزت نے ایسے لوگاں دا تذکرہ فرمایا ہے کہ جنہاں نے توحید دا کلمہ پڑھیا، اعلان کیتا، ثم استقاموا، پھر اس اعلان تے ڈٹ گئے، تکلیفاں آئیاں، مصائب آئے، پریشانیاں آئیاں، لیکن اللہ دی وحدانیت دا اقرار کرن تو بعد اپنی بات تو پیچھے نہ ہٹے۔ فرمایا تتنزل علیہم الملائکہ، ایسے لوگاں واسطے اللہ رب العزت آسمان تو فرشتیاں دا نزول فرماندے نے۔ فرشتے آسمان تو آندے نے، اللہ تخافوا ولا تحزنوا، فرشتے آ کے انہاں لوگاں نو کہندے نے کہ نہ غم کرن دی ضرورت ہے، نہ پریشان ہون دی ضرورت ہے، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ، اللہ رب العزت نے تواڈے واسطے جنت تیار فرمائی ہے۔ اللہ تخافوا ولا تحزنوا، فعل مضارع دا صیغہ ہے، لیکن ادا حال دا معنی لینا علماء نے لکھیا ہے کہ اللہ تخافوا ولا تحزنوا، جتنی دیر نبی پاک علیہ السلام دے صحابہ زندہ رہے، صحابہ کرام دی زندگی دے اندر آسمان تو فرشتے آندے رہے، کدی صحابہ کرام دے جنازے پڑھن واسطے، کدی صحابہ کرام دے ذکر دے کلمات اٹھان واسطے، کدی صحابہ کرام دی مدد کرن واسطے، کدی صحابہ کرام دے دفاع واسطے، اور کدی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دے نال محبت اور پیار دا اظہار کرن واسطے آسمان تو وقتاً فوقتاً فرشتے آندے رہے۔ تے فرشتیاں دے بارے اللہ رب العزت دا قرآن کہندا ہے کہ لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون، فرشتیاں نو اللہ رب العزت نے بنایا ہی انج ہے کہ فرشتے اللہ رب العزت دی نافرمانی نہیں کر دے، اونا دے اندر ایسا مادہ ہی نہیں ہے کہ نافرمانی کرن۔ لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون، جس بات دا فرشتیاں نو حکم دیتا جاندا ہے او کم اپنا پورا کر لیندے۔ بعض فرشتے ایسے نے جدوں دا اللہ رب العزت نے انہاں نو بنایا ہے اور رکوع دی حالت اندر ہی نے، اور جتنی دیر رہن گے اسی حالت اندر نے۔ بعض فرشتیاں نو اللہ رب العزت نے بنایا، انہاں دی تخلیق اس طرح دی ہے کہ جدوں دا بنایا وہ سجدے دے اندر نے، تے جدوں تک رہن گے وہ سجدے دے اندر ہی رہنی۔ فرمایا انہاں دے اندر نافرمانی دا عنصر نہیں پایا جاندا۔ اگر فرشتے صحابہ کرام نو سلام کرن واسطے آندے نے یا صحابہ کرام دی مدد کرن واسطے آندے نے یا صحابہ کرام دے دفاع واسطے آندے نے،
تو یہ سارے فرشتیاں دیاں ساریاں حرکات اور سکنات اللہ دے حکم تو بغیر ہوندیاں. ایدہ مطلب ہے کہ اللہ تعالیٰ فرشتیاں نو صحابہ دا پیار سکھا رہے نے. اللہ فرشتیاں نو صحابہ کرام دے جنازیاں دے اندر بھیج رہے نے. اللہ تعالیٰ فرشتیاں نو صحابہ کرام نو سلامیاں پیش کرنے واسطے بھیج رہے نے. تے جنہ دا دفاع اللہ تعالیٰ خود کرے بحثیت مسلمان ساڈا بھی فرض یہ ہے کہ اسی انہاں دا دفاع کریے. فرشتے کس کس مواقع تھے، کس کس صحابی واسطے، کس کس انداز اندر آسمان تو زمین تے آئے. میں انشاءاللہ تعالیٰ چند باتاں تو آڈے گوش گزار کرنیاں نے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل والا اللہ تعالیٰ دا قرآن اعلان پیا کرم دے. فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ. فرمایا کائنات دے لوگو میرے نبی دے صحابہ نے کلمہ پڑھیا. کلمہ پڑھن تو بعد اس کلمے تے استقامت اختیار فرمائی. صحابہ کرام نو بڑے دکھ پہنچائے گئے، صحابہ کرام نو بڑیاں تکلیفاں آئیاں، صحابہ کرام تے بڑیاں آزمائشاں آئیاں، صحابہ کرام نو بڑا تنگ کیتا گیا. اللہ فرماندے نے ثم استقاموا، ڈٹے رہے میرے نبی دے صحابہ، قائم رہے میرے پیغمبر دے صحابہ، اپنی گل تے کھڑے رہے میرے پیغمبر دے صحابہ، ایمان تو پیچھے نہ ہٹے میرے نبی دے صحابہ، اپنی بات تو پیچھے نہ ہٹے میرے نبی دے صحابہ. ثم استقاموا، اللہ فرماتے نے کلمہ توحید دا اعلان کر کے انج ڈٹے میرے نبی دے صحابہ، انج کھڑے ہوئے میرے نبی دے صحابہ، انج دی استقامت اختیار کی تھی نبی دے صحابہ نے. تتنزل علیہم الملائکہ، پھر آسمان تو اللہ رب العزت نے انہاں واسطے فرشتیاں دا نزول فرمایا. فرشتے آمدے نے آسمان تو میرے نبی دے صحابہ واسطے نازل ہوندے نے. آسمان تو کدی کو سپیشل آرڈر لے کے آمدے نے، کدی سپیشل سلامہ لے کے آمدے نے. اللہ اکبر اللہ. کدی وہ قرآن دیا تا جبرائیل علیہ السلام لے کے آمدے نے، جڑیاں قرآن دیا تا اللہ نے میرے نبی دے صحابہ دے حق وچ نازل کیتیاں نے. جبرائیل کدی ہوئے تا لے کے آمدے نے، جڑیاں تا اللہ رب العزت نے صحابہ دے دفاع در نازل فرمائیاں، او بھی تے اللہ رب العزت دے فرشتے ہی لے کے آمدے نے نا. اللہ اکبر. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے صحابہ دے دفاع اندر صحابہ دی عظمت دے اندر اللہ رب العزت نے بیشتر آیتاں قرآن پاک دیاں نازل فرمائیاں ایک آیت تواڈے سامنے رکھ کے تے میں اپنی بات اگے چلانا میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك أولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون آگے فرمایا کائنات دے لوگو والذین هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون میرے نبی دے صحابہ نمازاں پڑھن والے میرے نبی دے صحابہ خشوع و خضوع اختیار کرن والے میرے نبی دے صحابہ زکاة دین والے میرے نبی دے صحابہ اپنیاں شرمگاہاں دی حفاظت کرن والے میرے پیغمبر دے صحابہ اللہ نے خوبیاں بیان کر کے مومنہ دیاں تے پھر اللہ تعالیٰ نے نہ دے جزا دا بھی تذکرہ فرمایا الذین یرثون الفردوس ہم فیہا خالدون میں اپنے نبی دے صحابانو جنتاں دا وارث بنا دیتا ہے تے جنت دا وارث نہیں بلکہ جنت الفردوس دا وارث بنایا ہے اللہ دی جنت الفردوس کیا ہے میرے پیغمبر فرمان دینے جنت الفردوس دی جڑی چھاتے نا وہ اللہ تعالیٰ دے عرش دی زمین ہے اللہ دے عرش دی زمین جنت الفردوس دی چھت آپس دی اندر ملیاں خویاں نے اللہ رب العزت نے صحابہ کرام واسطے جنت الفردوس دا اعلان فرمایا میں اپنے امداد اندر کا کرنا آج ویخنا ہے نبی دے صحابہ نو آج اللہ نے اپنے نبی دے صحابہ نو نبی دا گوانڈ بنایا ہے کل قیامت دے دن اللہ نے نبی دے صحابہ نو اپنا گوانڈ بنایا ہے آج نبی دے صحابہ نبی دے گوانڈی نبی دے سجے کھپے تے کل نبی دے صحابہ رب دے عرش دے سجے کھپے عرش دے فرمایا عرش دی جیڑی زمین ہے اور جنت الفردوس دی چھاتے تے اللہ نے اپنے نبی دے صحابہ واسطے جنت الفردوس دا انتخاب فرمایا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جناب درام میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اے مقام میرے نبی دے صحابہ دا اے رفت میرے نبی دے صحابہ دی اے بلندی میرے نبی دے صحابہ دی اللہ اکبر اللہ ایویں نہیں بلندیاں ملیاں تے ایویں نہیں مقام ملے اللہ اکبر انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اوے حبشینو ویکھ لو ذرا بھی نہیں ڈو
ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کولیا تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کولیاں تے لیٹ کے بھی ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے ہونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اکبر اللہ سفران دے وچ جننے موڈے تے چایا سفران دے وچ جننے موڈیاں تے چایا یار نہ جگا سفران دے وچ جننے موڈیاں تے چایا سب باویں ڈنگ مارے یار نہ جگایا تے آج بھی او آقا جی دے نال ستے نے تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے ہونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیو رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ دے فرشتے صحابہ دے دفاع واسطے بھی آسمان تو نازل ہوندے نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر تے نبی پاک علیہ السلام ایک جگہ تے کھڑے نے ایک بندہ آیا انہیں ابو بکر نو بڑا بھلا کہنا شروع کر دیتا حضرت ابو بکر صدیق خاموش رہے ایک واری بولیا چپ کر گئے دو واری بولیا خاموش رہے یا دو تیسری واری بولیا نا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے موڑ کے انہوں جواب دیتا تے نبی پاک علیہ السلام دوسرے راہ ٹور پہ حضرت ابو بکر فرماندے نے فدا کا بھی امی یا رسول اللہ محبوبہ میرے ماں باپ توڑے تو قربانوں بڑھ اسی کھڑے سان تے تسی جان لگے ہو خیریت دے آئے تے میرے پیغمبر علیہ السلام فرمان دینے ابو بکر وہ بندہ آیا تے انہیں تینوں برا بلا کہنا شروع کر دیتا تو خاموش ریا میں اپنی یا نبوت دیاں کھان دنال ویکھی آئے اللہ رب العزت نے آسمان تو فرشتہ نازل کیتا وہ تینوں برا پیا کہندہ سی فرشتہ انہوں برا پیا کہندہ سی انہیں تیرے بارے برے الفاظ استعمال فرمائے فرشتے نے وہ تے لانتاں کیتیاں تے جدوں تو بولنا شروع کیتا تے فرشتہ واپس ٹر گیا پتہ لگا ابو بکر صدیق نو اگر کو بندہ برا کہندہ ہے میں بولا پاوے نہ بولا میری جماعت دا کو خطیب بولے پاوے نہ بولے کائنات دا رب کل بھی ابو بکر صدیق دا دفاع رب نے کیتا آج بھی اللہ دے فرشتے میرا ایمان ہے میرا یقین ہے جدے دل اندر ابو بکر دے بارے بغض ہے جی میں رب نے اتھے بندہ فرشتہ نازل کیتا جیڑا ابو بکر نو برا کہن والے تے لانتاں پیا کردہ سی آج بھی رب دے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگیاں نے اور جیڑا میرے نبی دے صحابہ دے بارے بکواس کرے گا زمینہ تو بھی ہو دیتے لانتاں برسن گیاں تے آسمانہ تو بھی ہو دیتے لانتاں برسن گیاں اللہ نے فرشتہ نازل کیتا ابو بکر صدیق دے دفاع واسطے اور صحابہ دا دفاع کرنا اللہ دی بھی سنت ہے اللہ دے فرشتیاں دی بھی سنت ہے تے میرے نبی دی بھی سنت ہے صحابہ نو کو برا کہے تے اللہ بھی خاموش رہن دے اللہ رب العزت قرآن پاک دے کتنے مقامات نے جڑے منافقین اور مشرکین دے رد دے اندر استعمال اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جناب دراب میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم ایتے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک علیہ السلام مجرے دے اندر بیٹھے نے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال تے نبی پاک علیہ السلام نے جدوں وحی آیا کر دی تے سخت سردی دے موسم دے اندر بھی نبی پاک دے چہرے تے ماتھے تے پسینہ آ جایا کردا نبی پاک مجرے دے اندر بیٹھے نے تے وحی دی کیفیت بن گئی جبرائیل علیہ السلام مجرے دے اندر تشریف لے کے آئے حضرت جبرائیل علیہ السلام آ گئے تے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ جاننی ہے جبرائیل آیا جی محبوبہ آج کیویں آئے نے جبرائیل علیہ السلام کوئی نہ کوئی رب دا پیغام ہوندا ہے کوئی نہ کوئی مشرکاں واسطے وعید ہوندی ہے کوئی نہ کوئی کافراں واسطے وعید ہوندی ہے کوئی نہ کوئی حکم رب نے نازل کرنا ہوندا ہے جدوں جبرائیل علیہ السلام آسماناں تو زمین تے آندے نے تے مینوں انج لگدا ہے جبرائیل علیہ السلام زبان حال نال بول کے کہندے نے محبوبہ آج میں حکم کوئی نہیں لے کے آیا آج میں قرآن دی آیت کوئی نہیں لے کے آیا آج میں وعیدہ کوئی نہیں لے کے آیا آج میں خوشخبریاں کوئی نہیں لے کے آیا آج میں نواں حکم کوئی نہیں لے کے آیا تے جبرائیل جی آئے کیوں وہ آج اجرے دے اندر کی لین آئے ہو تے مینوں انج لگدا ہے جبرائیل علیہ السلام دے الفاظ جڑے آج بھی حدیث دیاں کتاباں دے اندر موجود نے نبی پاک علیہ السلام فرماتے نے عائشہ آج جبرائیل صرف اس غرض نہ لایا ہے کہ تینوں سلام پیا کردا ہے آج سلام تو علاوہ کوئی کام نہیں آج کوئی حکم نہیں نازل ہویا آج کوئی آیت نہیں آئی آج جبرائیل آسمان تو آیا ہے تے پاک بازاں دی مان امہات المومنین دی سردار سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نو سلام پیش کرن واسطے آیا ہے آسمان تو جبرائیل آندا ہے صرف سیدہ عائشہ نو سلام کرن واسطے اے شان ہے میرے پیغمبر دے صحابہ تے صحابیات تے امہات المومنین دی کہ آسمان تو فرشتے صرف سلام کرنے واسطے آ رہے ہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جانا دراؤ نبی پاک علیہ السلام غار دے اندر عبادت پہ کر دینے نبوت دا نواں دور نبی پاک علیہ السلام غار دے اندر جام دے عبادت کرن واسطے تے میرے پیغمبر غار دے اندر عبادت پہ کر دینے ادھروں عبادت پہ ہوندی ہے تے سیدنا جبرائیل علیہ السلام آ گئے تے نبی پاک علیہ السلام نو فرما دینے محبوبہ تسی اتھی عبادتاں پہ کر دیو تو اڈی خدمت واسطے سیدہ خدیجہ گھر وچوں روٹی تے سالن لے کے آ رہیاں نے بابا ماں خدیجہ تو صدقے جاواں جنہ دے گھروں نکلن دے بھی اللہ رب العزت دی نظر ہے اللہ رب العزت دے فرشتے آ کے انہاں دے گھروں نکلن دا انداز بھی بیان کر دینے انہاں دے کھانا تے سالن پکڑن دا بھی ذکر کر دینے او میرے نبی دے صحابہ لے لو نہار دا تذکرہ فرشتے پہ کر دینے انہاں دے کھانے ہم دا تذکرہ فرشتے پہ کر دینے محبوبہ تسی عبادت پہ کر دیو تے تو اڈی بی بی خدیجہ کروں سالن لے کے آ رہی جانے کھانا لے کے آ رہی جانے اچھا تے کی کہنا چاہم دیو تے محبوبہ جدوں تو اڈے کو لا جاننا دو پیغام اللہ تعالیٰ دے دینا تے ایک پیغام میرا دے دینا کی کہنا چاہنا جبرائیل حضرت جبرائیل فرما دینے محبوبہ اللہ دے والوں پیغام آیا ہے ماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نو تو اڈے واسطے بڑیاں مشکلات سینیاں پیندیاں نے بڑا تنگ کیتا جامدہ ہے تو انہوں پتھر وجدے نے تے ماں خدیجہ زخمان دے پٹیاں کر دیاں نے پہلی وحی دا بھی نزول ہویا تے ماں خدیجہ نے میرے نبی دا بڑا ساتھ دیتا فرمایا محبوبہ خدیجہ نو بڑیاں تکلیفاں سینیاں پیندیاں نے تو اڈے واسطے آج میں خدیجہ واسطے رب دا پیغام لے کے آیا ماں اللہ رب العزت نے سیدہ خدیجہ واسطے جنت دے اندر موتیاں دا بڑا سونا محل تیار کیتا ہے اس محل دے اندر نہ تکلیف تے نہ شور و گلے اچھا ہے تے ایک پیغام ہو گیا تے دوسرا پیغام ایک اللہ دائے تے ایک جبرائیل دائے جدو ماں خدیجہ تو آڈے کل کھانا لے کے آ جاننا تے انہاں نو کہہ دینا کائنات دا رب بھی خدیجہ نو سلام کہندہ ہے تے نوری
نوریاں دا سردار بھی خدیجہ نو سلام کہندا ہے نوریاں دا سردار ہے تے سیدہ خدیجہ نو سلام پیش کر رہے السلام علیکم سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ واسطے کو معمولی گل ہے یار آسمان تو فرشتے دا آنا صرف سلام لے صرف سلام لین واسطے آسمان تو فرشتے دا آنا کو معمولی بات ہے ایک حدیث سے دے سوچن بندہ بہ جائے غور تے فکر کرے بڑا مقام ہے اللہ دی قسمیں بڑا مرتبہ ہے اسی صرف ایس مرتبے دا ساری دنیا رل کے مقابلہ نہیں کر سکتی کہ یار وہ خدیجہ تے وہ عائشہ جنہوں آسمان تو فرشتہ صرف سلام کرن واسطے آندہ ہے جبرائیل دی خواہش ہے کہ میں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سلام کرا اتنا مقام اتنا مرتبہ اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کر دے جناب درام میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابہ واسطے آسمان تو فرشتے آندے نے سیدہ خدیجہ واسطے حضرت جبرائیل آئے اسی طرح صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین نبی پاک علیہ السلام نماز پہ پڑھام دے نے نماز پڑھان دیا ایک ساتھی آیا اور نماز دے اندر شامل ہویا تے جدو نماز دے اندر شامل ہویا نا انہیں سنان دی دعا پری ربنا ولکل حمد حمدن کثیرن طیبا مبارکن فی ادھروں دعا پڑھیاں تھوڑی جی بلند آواز نال تے نبی پاک علیہ السلام نے نماز مکمل فرمائی تے آپ علیہ السلام پوچھ دینے نماز تو بعد نماز دے اندر کلمات بولے تے کس بندے نے بولے اور ڈر دیاں میرے نبی دا صحابی کہندا جی میں بولے کلمات تے نبی پاک علیہ السلام فرماندے نے بیلیا گھبران دی لوڑ کوئی نہیں ڈرن دی لوڑ کوئی نہیں میں نبوت دیاں اکھاں نال 39 دے قریب فرشتیاں نو ویکھیا ہے جڑے آسمان تو زمین تے نازل ہوئے نے ہر فرشتہ تگو دو پیا کردا ہے ہر فرشتہ کوشش پیا کردا ہے کہ نبی دے صحابی دی زبان بچوں نکلن والے اللہ دی حمد دے الفاظ سب تو پہلے میں لے کے رب دی بارگاہ وچ چلا جاواں 39 فرشتے نازل ہوئے نے صحابی دے کلمے نو اٹھان واسطے 39 فرشتے آسمان تو آئے نے صحابی دے حمدیہ کلمات لکھن واسطے 39 فرشتے آسمان تو آئے نے صحابی دی زبان جو نکلے حمدیہ کلمات رب تک پہنچان واسطے کتنا مقام ہے میرے نبی دے صحابہ دا کتنی عزت ہے میرے نبی دے صحابہ دی کتنی عظمت ہے میرے نبی دے صحابہ دی کتنا مقام ہے میرے نبی دے صحابہ دا آسمان دے فرشتے کدی انہاں نو سلامہ پہ کر دینے کدی انہاں دی زبان چو نکلن والے بول لکھ دے نظر آم دینے کدی تکو دو کر دے نظر آم دینے کدی دفاع کر دے نظر آم دینے اللہ اکبر اللہ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ خافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون نبی دے صحابہ دا مقام ہے نبی دے صحابہ دی عظمت ہے آج کوئی بزرگ کے تھے میری جماعت دا موجود ہوئے جڑا کہے میں علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ تعالیٰ لے کرو نماز سکھی میں انہوں کو نماز سکھی تے بندے کہنے کہ یار کیا مقام ہے کیا مرتبہ ہے او بندہ جڑا رب دا ولی آج جنت البقیع دے اندر ستا پہ آئے یار ہے او دے سامنے بہ کے شاگردی کردا رہے او دے کولوں نماز اور جنہاں نے نبی دے پیچھے نمازاں پڑھیاں جنہاں دیاں نمازاں میرے نبی نے سدیاں کرائیاں جنہاں نو نمازاں دے کلمات میرے نبی نے سکھائے جنہاں نو رفع دین دا طریقہ میرے نبی نے سکھایا کوئی کسے دے ہاتھے پڑھ دے کوئی کسے دے ہاتھے پڑھ دے کوئی کسے دا شاگرد دے او جڑے نبی دے شاگرد نے انہاں دی عزت ہی کوئی نہیں شاعر نے ایک بڑا پیارا تخیل بیان کیتا ہے کہ اگر میں نبی پاک علیہ السلام دے زمانے دے اندر ہوندا
میں اگر نبی پاک دے زمانے دے اندر ہوندا، شاعر نے ایک بڑا پیارا اپنا تخیل بیان فرمایا ہے، غور کریا جی انشاءاللہ تعالی تہاڈا ایمان ضرور تازہ ہوئے گا۔ بڑے پیارے شاعر نے کلمات لکھے نے، اوے نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، تے مدنی دی دید ہوندی اکھیاں دید ہوندی، اوے مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، اکھیاں دی عید ہوندی، مسجد نبوی چ نت آنا جانا ہوندا، اوے مسجد نبوی چ نت آنا جانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ تے بڑا پیارا تخیل اے او نبی دے صحابہ نے، میں انہاں دی عظمت تو قربان جاواں، اوے میں میزبان ہوندا سونا مہمان ہوندا، میں میزبان ہوندا سونا مہمان ہوندا، سونا مہمان ہوندا، کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا، اور کسے شام میرے گھر مدنی دا کھانا۔ واہ واہ قسمتاں والے نبی دے صحابہ جنہاں نبی پاک دیاں روٹیاں پکائیاں، جنہاں نبی پاک نو کھانے کھلائے، اور جنہاں نبی پاک دیاں میزبانیاں کیتیاں۔ اللہ کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ تے بڑا پیارا جملہ، حافظ میں تر جاندا طیبہ وچ مر جاندا، حافظ میں تر جاندا طیبہ وچ مر جاندا، طیبہ وچ مر جاندا۔ جی ہجے بھی کوئی بندہ نہ بولیا تے بڑا افسوس ہوئے گا، طیبہ وچ مر جاندا، پڑھدا جنازہ سونا، پڑھدا جنازہ سونا، ایویں میں روانہ ہوندا، اوے پڑھدا جنازہ سونا، ایویں میں روانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، تے طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا، طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا، عثمان و علی ویندا، صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ اللہ اکبر، اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے یار حضرت سبحان رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، سیدنا سبحان فرما دینے، نبی پاک علیہ السلام دا ایک بیلی فوت ہو گیا، تے نبی پاک علیہ السلام جنازہ پڑھان واسطے جان لگے نے، میں کیویں انہاں دا مقابلہ کرام تے میں کیویں نہ انہاں دا دفاع کرام، میرا تے انہاں دا دفاع اللہ دی بارگاہ وچ قبول ہو جائے، تے اللہ دی
قسم میری نجات دا ذریعہ ہے میرا تے انہاں دے حق وچ بولنا رب دی بارگاہ وچ منیا جائے تے میرے واسطے ہی میری نجات دا ذریعہ ہے کڈیاں اونچیاں ہستیاں سانو میرے نبی دے صحابہ دیاں جنہاں میرے نبی نو کھانے کھلائے جنہاں سفر کیتے میرے نبی دے نال حضرت سبحان فرماندے نے میرے نبی جنازہ پڑھان واسطے جا رہے نے اپنے ساتھی دا اپنے صحابی دا ایک جنازہ میرے نبی نے جدہ پڑھایا کہ جنازے دے پیچھے صحابی بول کے زندہ صحابی بول کے کہندا ہے کاش میرا جنازہ ہوندا تے مینوں پکی جنت لب جاندی اور جنہاں واسطے میرے نبی نے جنازے تے دعاواں پڑھیاں خبر دسنا انہاں دا کون مقابلہ کر سکدا ہے حضرت سبحان فرماندے نے حضور جنازے جا رہے نے جنازے واسطے صحابہ فرماندے نے محبوبہ قبرستان تھوڑا جا دور ہے تسی انج کرو سواری تے بیٹھ جاؤ آقا فرماندے نے نہ میں سواری تے سوار نہیں ہونا نبی پاک چلے گئے پہلے جنازہ پڑھایا پھر اپنے نبی پاک نے ساتھی دے کفن دفن دا اہتمام کیتا اس تو بعد قبر تے دعا کرائی قبر تے دعا کروان تو بعد نبی پاک واپس آن لگے نے صحابہ کرام نے ایک دفعہ پھر آکھیا محبوبہ سواری لے لو نا مسجد نبوی تھوڑی جی دور ہے واپس جانا ہے تے میرے پیغمبر سواری تے سوار ہو گئے تے صحابہ کرام وچوں ایک صحابی بولیا کہندا محبوبہ آن لگیاں تانوں سواریاں دتیاں تسی سواریاں تے سوار نہ ہوئے واپس جان لگیاں سواری پیش کیتی تے سواری تے سوار ہو گئے کیا اے دے اندر بھی کوئی حکمت موجود ہے کیا اے دے اندر بھی کوئی گل بات موجود ہے تے میرے پیغمبر فرماندے نے ہاں میرے صحابیو میں جدو جنازہ پڑھان واسطے مسجد نبوی چوں نکلیا ماں تے میرے نبی دے یار دا جنازہ جاری ہے تے آقا فرماندے نے میں ویکھیا میرے یار دے جنازے دے اندر اللہ دے فرشتے آئے نے تے پیدل ٹر دے پینے پیدل چل دے پینے فرشتے پیدل ٹر دے نے پہ صحابی دے جنازے دے اندر تے آقا فرماندے نے میں نبوت دیاں اکھاں نال فرشتیاں نو ویکھیا تے مینوں مناسب نہیں لگیا کہ اللہ دے فرشتے پیدل ٹر دے ہون تے میں سواری تے سوار ہو جاواں میں سواری تے سوار نہ ہویا پھر میں جنازہ پڑھایا تے میرے نبی دے صحابی دا جنازہ فرشتیاں بھی پڑھیا پھر میں قبر تے دعا منگی تے فرشتیاں بھی قبر تے دعا منگی او آئی میرے نبی دے یار دا جنازہ پڑھن واسطے سن او آئی نبی دے یار لئی دعا کرن واسطے سن آقا فرماندے نے او آئے پیدل ٹر دے رے جنازہ پڑھیا دعاواں منگیاں تے دعاواں منگ کے او واپس ٹر گئے تے ہن واپس ٹر گئے نے ہن نظر نہیں آندے پئے تے میں تاں سواری نو قبول کیتا ہے او بیلیا انہاں دا ذکر کرنا بھی ثواب ہے جنہاں واسطے آسمان تو فرشتیاں دا نزول ہوندا ہے پیا کیسیاں خوش نصیبیاں کہ انہاں واسطے آسمان تو فرشتے پہ آندے نے انہاں دے جنازے پڑھن واسطے انہاں لئی دعاواں کرن واسطے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابہ واسطے فرشتے آسمان تو آمدے نے حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ حضرت جعفر تیار دا بڑا اللہ مقام ہے بڑا اچھا مقام ہے جنگ موتا ہوئی تے میرے پیغمبر علیہ السلام نے 3 بندے مقرر فرمائے آقا فرماندے نے پہلے جھنڈا زید دے کول ہوئے گا اگر وہ شہید ہو گئے تے پھر جعفر دے کول جھنڈا آئے گا اسلامی لشکر دے امیر بن گئے اگر یہ بھی شہید ہو گئے تے عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ او اسلامی لشکر دی کمان سنبھالن گئے اللہ اکبر جنگ دا آغاز ہویا تے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ لڑے جی جان نہ لڑے میرے نبی دے صحابہ پہلے لشکر دے کمانڈر شہید کر دیتے گئے تے جھنڈا آ گیا حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ اندر تے حدیث والیاں لکھیا ہے روایات دے اندر آمد ہے حضرت جعفر تیار نے سجے ہاتھ اندر جھنڈا پکڑی ہے انہاں دا سجا ہاتھ کٹ دیتا جاندا ہے بائیں ہاتھ اندر جھنڈا پکڑ دے نے انہاں دا بائیں ہاتھ کٹ دیتا جاندا ہے اپنے سینے دے نال جھنڈا لگا لیندے نے بازو انہاں دے دوویں کٹ دیتے گئے نے میرے نبی دے یار نو شہید کیتا گیا ہے اور صحابہ فرماندے نے اسی جعفر تیار دی وفات تو بعد شہادت تو بعد انہاں دے جسم تے زخماں دے نشان گرے
90 تو زیادہ زخم آئے سن میرے نبی دے یار نو اور جنہ نبی پاک دی خاطر زخم کھا دے میں کیوں نہ انہاں دا دفاع کراں جنہ نبی پاک دی خاطر اپنیاں جاناں پیش کر دیتیاں اسی کیوں نہ تذکرہ کریے انہاں پاک باز ہستیاں دا حضرت جعفر تیار ٹر گئے دنیا تو چلے گئے شہادت دا مقام ملیا حضرت جعفر تیار دے بیٹے دا نام عبداللہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے میرے نبی نے میں نو بلایا تے نبی پاک فرما دے نے ہاں باپ سامنے پیا ہوئے تے باپ شہید بھی ہویا ہوئے تے میت دا مسئلہ کر دیتا جائے بازو کٹے ہوئے کون باپ دے کہ میں کو بچہ برداشت کر سکتا ہے بیٹیاں دا بھی تے آخر زبط اندائے نا بیٹے نے باپ دی نئیش نو ویکھیا بیٹے نے باپ دی میت نو ویکھیا تے زبط نہ ہو سکیا تے نبی پاک علیہ السلام فرماتے نے پتر پریشان نہ ہویا گئی میں اپنی نبوتیاں کھنل بیخنامہ پیا اللہ تعالیٰ نے میرے جعفر تیار نو دو بازوان دی جگہ تے دو پارتا فرما چھٹے نے دو پارتا کیتے نے اور جبرائیل تے میکائیل انہاں دوہاں پران تے بیٹھے ہوئے نے تے جبرائیل تے میکائیل میرے جعفر تیار نو جنت دے اندر اڑا کے سیران پہ کران دے نے اڑا کے سیران پہ کران دے نے واہ نبی دے صحابہ دی عظمت تے شان تے مقام اور جنہ دیاں آسمانہ دیاں تے جنتاں دیاں سیران باز دے اللہ فرشتیاں دیاں بلکہ جبرائیل جیسیاں دیاں ڈیوٹیاں لگا دے وے اللہ کیا کہنے انہاں دی عظمت تے انہاں دے شان دے جنت چوی جان دے نے تے نہ واسطے ڈیوٹیاں لگیاں نے فرشتیاں دیاں آقا فرما دے نے تیرا باپ جعفر تیار جنت اندر فرشتیاں دے نال سیراں پیا کر دائے میں اپنی نبوت دیاں کھانا تیرے باپ نو فرشتیاں دے نال اڑ دیاں خویاں بیکھی آئے عظمت تے شان تے بلندی میرے نبی دے صحابہ دی اللہ اکبر اللہ فرشتے آندے نے صحابہ واسطے جنازے پڑھن واسطے صحابہ دے کلمات اٹھان واسطے صحابہ نو سلام پیش کرن واسطے صحابہ دا دفاع کرن واسطے حتیٰ کہ نبی پاک علیہ السلام دے کیارے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا نام ہے عبداللہ بن عمر بن حرام رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بیٹے نے بڑے مشہور حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ جعفر دے والد نے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ دا اعلان ہو گیا ہے تے نبی پاک علیہ السلام دا بیلی آیا حضرت جعفر نو فرمان دے نے پتر میں چلے آواں جنگ لڑن واسطے تے میرے پیچھے میریاں 9 بیٹیاں نے میرے جان تو بعد میریاں بیٹیاں دا تے اپنیاں بہناں دا خیال کری تے اللہ دی قسم ہے اگر میریاں بیٹیاں دا منو کور نگے بانتے کو بندوبست نظر آندا میں تینوں ہی میدان جہاد اندر لے کے جاندا لیکن میری مجبوری ہے کہ میرے بعد میریاں بیٹیاں دا کوئی نہیں بیٹیاں والے ہو ویکھو کیویں نبی پاک دے صحابیاں نے اپنیاں بیٹیاں دی عزتاں رکھیاں نے تے بیٹیاں دیاں رکھوالیاں کیتیاں نے تے بیٹیاں دی عزت دا احساس کیتا ہے اللہ اکبر اللہ حضرت عبداللہ چلے گئے میدان جہاد اندر حضرت عبداللہ نے بھی شہادت ملی شہادت تو بعد انہاں دا بھی مسئلہ کیتا گیا حضرت جعفر فرما دے میں آیا اپنے والد دے کول اپنے والد دی نئیش پیا دیکھنا وا اپنے والد دی میت پیا دیکھنا وا تے پچھوں میری پھپھو آ گئی عبداللہ دی بہن آ گئی تے نبی پاک نے اپنے ہاتھ نال عبداللہ دی بہن نو ڈک لیا آقا فرما دے نے بی بی نہ جائیں اگے نہ جائیں اپنے ویر دی میت نہ ویکھی محبوبہ کی ہو گیا ہے فرمایا ظالمہ نے تیرے پرا دی میت دا مسئلہ کر دیتا ہے چہرہ بگاڑ دیتا ہے جسم بگاڑ دیتا ہے ویکھیاں ضبط نہیں کر سکے گی کہتی محبوبہ میں تواڈے نال وعدہ کرنی ہاں میں اپنے ویر دی لاش ویکھاں گی تے میں ضبط کراں گی میں اپنے ویر دی میت ویکھاں گی تے میں صبر کراں گی حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میری بھپھو آئی اکھاں چوں آنسو جاری نے میں بھی اکھاں چوں آنسو بے بہار یاواں تے نبی پاک علیہ السلام فرماندے نے جعفر میں تینوں او گل نہ دساں جیڑی کائنات دے رب نے مینوں دسی ہے محبوبہ دسو کی کہنا چاہندے ہو تے نبی پاک علیہ السلام فرماندے نے تیرے باپ نو شہید کیتا گیا تیرا باپ اللہ دی وارگاہ دے اندر پہنچیا ہے تے میں
اس ویلے نبوت دیاں اکھاں نال ویکھنا پیا واں تیرے باپ دی میت دے فرشتیاں نے اپنے پراں دا سایہ کیتا ہویا ہے اور جنہاں دیاں میتاں تے فرشتے پراں دے سائے کرن واسطے بڑھ انہاں دے ایمان تے شک نہیں کریدا انہاں دے ایمان نو چیلنج نہیں کریدا بلکہ انہاں دے ایمان ورگا ایمان بنانا ہی کامیابی ہے فرمایا میں نبوت دیاں اکھاں نال پیا وینا واں اللہ دے فرشتیاں نے تیرے باپ دی میت تے اپنے پراں دا سایہ کیتا ہویا ہے تے تیرا باپ جدو اللہ دی بارگاہ دے اندر پہنچیا نا اے حضرت عبداللہ دا او اعزاز ہے جو میں اپنی تحقیق اندر یا اپنے مطالعے تے اندر کسے صحابی دا اعزاز نہیں ویکھیا جیڑا اعزاز نبی پاک ہن عبداللہ دا بیان پہ کرن لگے نے آقا فرماندے نے عبداللہ جدوں وی کو بندہ شہید ہوندا یا کسے دی وفات ہوندی ہے اللہ تعالیٰ دے نال ملاقات ہوندی اس بندے دی لیکن اللہ تعالیٰ کسے بندے نال کدی ڈائریکٹ کلام نہیں کردا تیرے باپ دی شہادت اللہ نو ایڈی پسند آئی ہے کہ تیرے باپ نال اللہ نے ڈائریکٹ کلام کیتا ہے ایک حدیث اندر آندا ہے اللہ نے پردہ ہٹا کے تیرے باپ نال گلاں کیتیاں نے اللہ نے پردہ ہٹا کے تیرے باپ نال گل کیتی ہے تے اللہ فرماندے نے عبداللہ مانگ کی مانگنا ہے مانگ کی مانگنا ہے تے عبداللہ فرماندے نے اللہ مینوں تے شہید ہون دا ایڈا مزہ آیا ہے تے میں تے کہنا زندگی ملے تے میں دوبارہ شہید ہو جاواں مینوں زندگی ملے میں دوبارہ شہید ہوواں تے حضرت عبداللہ فرماندے نے نبی پاک فرماندے نے اللہ تعالیٰ نے آکھیا عبداللہ میرا قانون نہیں بدلیا کردا اور کچھ مانگ کی منگنا چاہنا ہے حضرت عبداللہ فرماندے نے اللہ میری شہادت تو بعد جڑے تو میرے تے انعامات کیتے نے نا اے میت پراں دا سایہ ہوندا پیا ہے تے جڑا تو میرے نال ڈائریکٹ کلام کیتا ہے تے میرے نال کلام کر کے جڑیاں گلاں کیتیاں نے نہ گلاں نو میرے پچھلیاں تک پہنچا دے اللہ انہاں گلاں نو تے انعامات نو میرے مگر والیاں تک پہنچا دے تے نبی پاک فرماتے نے تیرے باپ عبداللہ دی خواہش تے اللہ تعالیٰ نے میں نے فرشتے بخائے نے جنہاں تیرے باپ دی میت تے سایہ کیتا ہے اپنے پراندہ تے تیرے باپ عبداللہ دی خواہش تے اللہ رب العزت نے او کلام ہی میں نے دسی آئے جو انعام جیڑا بغیر پردے تو کلام والا ہے وہ بھی دسی آئے کہ اللہ نے عبداللہ تے ایسا انعام فرمایا اے نے میرے نبی دے صحابہ انہاں دے جنازیاں دے اندر فرشتے نظر آندے نے انہاں دیاں نمازاں دیاں تسبیحات چک دے فرشتے نظر آندے نے انہاں دا دفاع کر دے فرشتے نظر آندے نے کتے انہاں نو غسل دے دیاں فرشتے نظر آندے نے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن ہے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ اللہ والا بولے آپ کی کہندہ ہے اوہ قرآن بھی گواہیاں دیتیاں اونا وفاداران دیاں شانہ بہت اونچیاں ہیں نبی دے یاران دیاں قرآن بھی گواہیاں دیتیاں اونا وفاداران دیاں شانہ بہت اونچیاں ہیں نبی دے یاران دیاں صحابہ با کمال سارے نبی دے نال نال سارے آروزے بچ ویختے سی مزارہ پہرے داران دیاں شانہ بہت اونچیاں ہیں نبی دے یاران دیاں اللہ اکبر تو کلمات قرآن ویکھی ذرا کر کے دیان ویکھی تو کلمات قرآن ویکھی ذرا کر کے دیان ویکھی اے سب قربانیاں ہیں او نشہ سواران دیاں شانہ بہت اونچیاں ہیں نبی دے یاران دیاں اللہ اکبر صحابہ ہر جگہ تے چھا گئے علم اسلام دا لہرا گئے علم اسلام دا لہرا گئے تے کافرانو بھلیاں نہیں عمارت
بادل باران دیا شانہ بغوچیاں گھر نبی دے یاران دیا اللہ اکبر میرے اور دوسران دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين وآخر دعوانا الحمد لله رب العالمين